آکھاں تیری نا تاکا۔ سبحان۔ کیویں آکھاں تیری نا۔ کیویں آکھاں تیری نا تاکا، میری اتنی نہیں اوقات۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ کیویں آکھاں تیری نا تاکا، میری اتنی نہیں اوقات آقا۔ کیا بات ہے۔ تعریف تیری دا شوق وی ہے، دے لفظاں دی سوغات۔ ماشاءاللہ۔ تعریف تیری دا شوق وی ہے، آرام نال پڑھو۔ دے لفظاں دی سوغات۔ سبحان اللہ۔ تیرے شہر بہاریاں دیون دی۔ تیرے شہر بہاریاں دیون دی، اے دل اچ سہہ جئی چاہت آقا۔ بے شک۔ جے نظر کرم دی ہو جاوے تاں بن جاوے گل بات۔ واہ، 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 واہ۔ جے نظر کرم دی ہو جاوے تاں بن جاوے گل بات آقا۔ خوبصورت بیت۔ کریوں لا کملی کالی دا۔ ہائے، ہائے۔ آہا۔ کریوں لا کملی کالی دا، ہے اوکھی قبر دی رات۔ آہا، واہ، واہ، واہ۔ کریوں لا کملی کالی دا، ہے اوکھی قبر دی رات آقا۔ اچھا شعر ہے۔ اعمال توں غافل عارف دی ہے کرنی آپ شفاعت آقا۔ اج اس لجپال دی آمد ہے جیندے کاݨ کائنات بݨائی ڳئی۔ واہ، سبحان اللہ۔ وت فرش توں لے کے عرش توڑیں تخلیق تے عید منائی ڳئی۔ محبوب اپݨے دی خاکیاں نوں جداں نور دی جھلک وکھائی ڳئی، بت ونڄ پئے عارف منہ پرنے، سارے جڳ تے ہو روشنائی۔ واہ، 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 واہ۔ دوبارہ، دوبارہ خان جی۔ اج اس لجپال دی آمد ہے جیندے کاݨ کائنات بݨائی ڳئی۔ وت فرش توں لے کے عرش توڑیں تخلیق تے عید منائی ڳئی۔ محبوب اپݨے دی خاکیاں نوں جداں نور دی جھلک وکھائی ڳئی، بت ونڄ پئے عارف منہ پرنے، سارے جڳ تے ہو روشنائی ڳئی۔ واہ، واہ، واہ۔ کیا بات، کیا بات۔ واہ جی واہ۔ ہکا حسرت ہے جے کر چھوڑیں گنہگار دی یا رب پوری۔ واہ واہ۔ محبوب اپݨے دی چوکھٹ دی کر ختم چا یا رب دوری۔ ودا پلکاں نال بہاریاں دیساں، میں سمجھ کے فرض ضروری۔ اتھوں سر سجدے چوں چائیساں ای نہ، جتھے آݨ کے جھکدے نیں نوری۔ واہ واہ۔ ودا جبرائیل سجیندا راہ پیا آندا ہے لجپال اے۔ سبحان اللہ۔ او کل کائنات دا محور ہے، رب رکھدا آپ خیال اے۔ ہے عارف والی دو جڳ دا، ہن خاص مقرب نال اے۔ رہیا آپ درود خدا پڑھدا، کیتا نبیاں استقبال اے۔ سبحان اللہ۔ تے معراج دے حوالے نال کہ جبریل اج رستے خوہ سجا۔ اللہ پاک دا حکم کہ جبریل اج رستے خوہ سجا، اج آمد سوہݨے یار دی ہے۔ سنے جتیاں عرش تے آوݨ دے، میں طلب دیدار دی ہے۔ اسے کاݨ کائنات بݨائی ہے، میں اے ہر شے اس سرکار دی ہے۔ اج ہاں ٹھارݨ دیاں گھڑیاں ہن، وݙی چنتا مینوں حبدار دی ہے۔ جیڑھا کل تخلیق دا موجب ہے، جیندی ہر توں وکھری شان ہے۔ سنے جتیاں عرش معلیٰ تے، سدے عارف رب رحمان ہے۔ جیندے نوکر جبرائیل جئے، کل نبیاں دا سلطان ہے۔ جتھے رب سائیں آپ درود پڑھے، او تیں ورگا انسان۔ واہ، واہ، واہ۔ نعت لکھݨ واسطے جی کہ پہلے ذہن اچ پاک تخیل رکھ، نالے منہ اچ پاک زبان۔ واہ واہ۔ پہلے ذہن اچ پاک تخیل رکھ، نالے منہ اچ پاک زبان، کر عرق گلاب اچ قلم معطر، وت چا سوہݨے دا ناں۔ نذرانہ پاک درود دا کر، تیتھوں نعت لکھیسی تاں اے۔ شالا دینہہ محشر دے کج لیسی، واللیل دی عارف چھاں۔ چھاں، سبحان اللہ۔